شیعہ سنیاں عباس گیا پہلے قبر نبی دا طواف کیتا جویں حاجی کعبے دا طواف کردا ہے ننگی تلوار ہتھ وچ لے کے پیادے نے الحجاب جڑا بندہ شیعہ ماں دی جھولی چ ماتمی جوان ہویا ہے ان تے پتہ ہے الحجاب دا معنی کی ہے او مدینے والےوں میرا نام عباس ہے میں علی دا پتر ہاں خبردار جب تک میں دوجا اعلان نہ کراں تیرا بچہ بھی باہر نہ آوے ساڈی زینب باہر آ اللہ مان بھائی کدی تے وسدی بھی رہی ہے نا چلو جیڑا سونا جوڑے ہو چک دی نال لیا ایک جملہ میرے مزاج نام سنی یقینا روحانیت ہر اک اشکبار یقین ہے میرا کوئی اک خالی نہیں جائے گی سارے الحجاب دیاں صداواں پہ سن دیاں فضا سین روایت کر دی قبر محمد دے بارسی سارا قافلہ کھلوتے غازی پردے پہ کران دینا اچانک حسین دی داڑی چو ہنیوں کرن لگ پہیاں آدھیے میں انجوے کھیت نبیاں دی لج حسین پگلا ہائی آسمان الاشارہ کر کیا دینا الحجاب نہیں تھوڑیاں بندیاں ہائی کیتی ہے فضا دیئے میں قدم پیر ناپ لینے بادشاہ پردے تے غازی پہ کریں دے تُسی آسمان تے اشارے کیوں کر دیو فرمیں دینا اماں کچھ ایسے فرشتے نے جڑے ہر ویلے قبر محمد دی زیارت کر دینا اونا فرشتیان پہ اکھاں بند کر کے تسبیح پڑھو میری زینب باہرہ وسدی آئی فرشتیاں تو پردیان اجڑیے شمر جیا بے غیرات اللہ مان مگے میری مجلس پردے کران دے بعد عباس آدھنے میں روزہ رسول لے دروازے تے ہاتھ رکھیا دروازہ اندرو بند آئی ہولے جا بول کیا دینے بندہ خدا جتنا جلدی ہو سکتے قبر نبی دی خالی کر نبی دی اندھیاں سلام کرنا عباس لمحہ انتظار کیتا نہ کوئی آواز آیا نہ دروازہ کھلا دوجی واری فرمائیں دینے او بندہ خدا میں کسے ہستی دا پابندہ ورہ دوجی واری غازی نہیں بول دا غازی دی تلوار بول دی جے نہیں جاندہ تے میں بڑے حوصلے نال پہ دستا میرا نام عباس ہے میں علی دا علی پتران اسی خاندان بنو ہاشم اے مدینہ امن دی جائے سختی دا حکم نہیں ورنہ اتنی دیرو کدی نہیں کھلوتیاں جنہوں تم کھلوایا بندہ شیعہ تے آئے نہ کرے چک دینا لالیا میں نہیں مان سکتا جدن دوجی واری بھی نہیں بولے ہولے آواز ہے جلال نہ وکھا جے تم عباس ہے میں بھی سغرا نہ لکھنا تواڈی مرضی ہے دروازہ کھولا نہ آفرین مرحبا اتھے تواڈیاں مرضیاں اتھے میری مرضی اتھے مالک تو سی اس قبر دی مجاور میں مرضی ہے میں دروازہ کھولا مرضی ہے میں نہ کھولا او میں صدقے ہوں ایتھے پہلی باری عباس قریب صدایا جی میں بندہ بے باس ہوں گا دیوار نال مت ہے مولا نوکر دی مدد کر لو مولا نوکر غریب ہو گیا جی عباس دے منہ پہلی باری حسین غریب سنے بھرا دے منہ تے ہتھ رکھ کیا دینے اچھا نہ بول میں تیرے آسرے تے زینب جائی بہن لے کے ٹورے ساریاں دا مان تمہیں تو پہلی منزل تے غریب پیا صدینے کے بنے آئی قدمہ تے ہتلا کیا دا کنیز ماں دا پترہ میری اوقات اتنی ہے اندر تیری دھیے باہر تیریاں بہنان میں نوکر دی کیڑی اوقات ہے میں تکلیف سے گال دیا جو زندگی دا پہلا موقع ہے غازی بھی زندہ ہے تے زینب نو 5 منٹ ہو گیا کھلوتے ہیں پھر آدھا متھا چمکیا دینا حوصلہ کر اجے نانے دی قبر تے 5 منٹ تیرے بعد 9 گھنٹے اس نہ سجا پیر جانا ہے نہ کھبا پیر جانا ہے بدماشاں دی بھیڑ آفرین بھائی میں صدقے بھائی پچھے ہو میرے ہوندیاں کیوں غریب سلان ایڈا بے بس کیوں ہو گیا مولا اندر سغرائے فرمائے میں جانا میری دھی جانے اگے ٹورے سغرا میرا پتر دروازہ کھول میں تیرا غریب آبا
جنہاں جھولیاں چ دھیاں کھیڑیاں نے دھیاں دے مزاج تو واقف ہو ہر شے برداشت کر دیئے دھی پیو دی غربت برداشت نہیں کر دی دروازہ کھول کیا دیئے غریب نہ صدا وے میرا کائنات دا بادشاہ بابا وے میرا جنت دا سلطان بابا دھیاں دے آفرین کھل گیا دروازہ دابا منتے ایک باری میں پھر ملو بابا نانی دی قبر ہے اتھے کوئی ویکھنا علی غازی پردہ دا پارے بنانا ایڈے دردان دے نال میری سین منت کیتی ہے حسین فرمیندے نے سارے لو بھئی ایک باری میری دھینو ملو قطار بج گئی سب تو پہلے بابا ودے آ میرا پتر میں نگاللہ رو کیا دیئے بابا آگے بھی ملیاں ہون بل نہیں تے غریب بن کے غریب دے سامنے مٹیاں تے بو شبیر بیٹھے نے اٹھ کے پیو دا کدی سجیوں گل چم دیئے کدی کھبیوں آدیئے دی مر جائی اتھے بو سے دیوا جتے خنجر چلنے چاچا ملن آیا ہے فرمائے چاچا آگے بھی ملیاں کوئی میری ناراضگی نہیں میں جان دیا تو لکھن آلا نہیں لکھواون آلا میرا بابا ہے کدی سجا بازو چم دیئے کدی کھبا بازو چم کیا دیئے وے فضل دی زندگی ہوئی غریبان دی نب ویسی پھر پھپیاں دیواری آئیے وڈی پھپی نو ملیے رو کیا دی اممہ میں جاننی ہے تو امیر پیو دی دھیئے میں غریب پیو دی دھیئے اممہ تیری قطار بھیراواں دیئے میں کلی رہ گئیاں شاللہ بھیراواں نو بہنا دے مان سلامت ران مل دیاں پھر واری آئی بہنا دی وڈی وڈی بہن اقرا دی پنی میں حسین دا وین پیا کرنا چک دینا لالیا جدہ داج 9 لکھاں رل کے لٹیا حسین پاک کبرا صلوات اللہ علیہ دویں بہنہ مل بیٹھیاں نے ہون واری آئی چھوٹی معصومہ بہن دی کون جناب سکینہ معصومہ ایک پاسے 3.5 سال دی بہن ایک پاسے 5-6 سال دی بہن این کر کے دو میں ملن گے حسلے شبیر موتے ماتم کیتا ہے جدن ایک دو جی دے گل بھائی پائیں حسین رو کیا دینے سکینہ نو چوکھا مل لے کوئی ولی نہ ولی اس میری دھافری انہیں شام دیاں جنگلاں چ مر نہیں نہ میرے قاتلان دے شہر چ کلیاں مر نہیں بہنہ ملنیاں رہیاں ہونواری آئی بھیراواں دی سب تو پہلے علی زین العابدین وے اقبا کردہ لکھ ہوئی وے شالے حوصلے بلند ہونی پیو دے وڈے باہر چاہنا لیا بہن دی دعا تیرے نال پھر علی اکبر کی واری سار تو پہرا تک حسن دے قرآن وے کیا دی اللہ دے حوالے یاد رکھی کوئی بہن مدینے ویران دی اس بھرانو عجیب ملیا دی اکبر اگے ملیاں تیرا سینہ چمے تیرے سینے تے دم کیتے ہون ملنی اللہ دنائی گل نہ لا کہ کراں چادر مٹی تے مار کیا دیئے تھے قدمان دا نشان لا چک دینا لا لیا اکبر پیر چاہے بہن مورا کیا دیئے جدن والے ہوئے بہن دا جنازہ ایتھ پہ آؤ آدھی تین ٹور ونجنے میں مر ونجنے سارے بھیرا مل بیٹھے آخری میں رہ گیا ایک بھیرا باقی رہ گیا کون 18 دنوں دا باقی سارے ٹور کے ملن آئے اس بھیرا نو بہن سگرا آپ گئی ہے ملن ماں دی جھولی چے انہیں ہتھ ودا کیا دیئے مان تے میرا بھی بڑا ہے اجڑ دیاں ٹائم نہیں لگتا آوے اسگر ذرا بہن کولا ماں دی جھولی چکواری ماں نوے کھیوت بہن پتہ نہیں کتنی حسرت نال سگرا ہتھ ودائیں 18 دنہ دا اسگر بہن دے ہتھا تے ٹر گئے دعا ہتھاں تے اسگر چاہ کیا دیئے شکرے غریباں دا مان رکھے انشاءاللہ جوانیاں چڑھیں انشاءاللہ سیرے پاویں اینج کر کے پیار کر کے کافلے الکنڈ کر کے دی بابا سارے انہوں لے جا ٹر جا اسگر میرے کول راسی
امام فرمایا نا میرا پتر اے نال نوے میرا مشن مکمل نہیں ہوندہ. فرمایا بابا میں کوئی زوری تے نہیں لیا, میں تے اپنا مان تے عزت ازمائی ہے, میری عزت افزائی کی تیس میرے ہتھاں تے آ گیا. بابا دینی جبر کوئی نہیں, ہتھ کرو اسکر ٹور جائے میرے اپنے نصیب مک گئی میری مجلس پھر قطار بج گئی. سب تو پہلے بابے ہتھ ودایا اسکر میرے کولا, اسکر پیو نوے کے سغرا دے گل لگ گیا. چاچیاں ہتھ ودائیں, بھیراواں ہتھ ودائیں, پھپیاں ہتھ ودائیں. میں نے ممبر دی قسمیں چک دے نالا لیا, ادھن اللہ دا عرش لیا تے مدینہ نو زلزلہ آئے. جدن ماں رباب ہتھ ودائے, ماں تو زیادہ اولاد نو کوئی چیز نہیں ہوندی. 18 دنوں دا اصغر ماں دے ہتھ وے کے سغرا دے گل لگ متہ چمکیا دیئے بھلا ویوے اجڑی دا ماں رکھے. انہیں قیامت دا منظر ہوئے, بیبیاں ماتم شروع کیتے, شبیر بھج پین اصغر دے مونال حسین کن لائے. کوئی گل کیتی ہے پتہ نہیں شبیر کے آکھے. 18 دنوں دا اصغر سغرا دے گل چبائیں کردہ ہے, بابے دے گل لگ دا ہے. رو کیا دیئے بابا اللہ دا نائیں دس میرے وینو آکھیا کہ سیدہ دے میں صرف اتنی گل کیتی ہے, تو بہن کول پہ اٹکنے تیرے حصے دا تیرے. او کربلا میری غربت دی گواہی کون دے سی, کربلا تو لے کے شام. لعنت اللہ علی اعدائہم.